ہاں، شیو شو کر کے یہ بند ہو گیا۔ یہ موقع جو بنا تھا نا، یہ فارغ ہو گیا۔ اوپر صرف اس کے سکر، یہ بھی ختم ہو جائے گا۔ اب چلتے ہیں، کوئی نہانے دھونے والا کرتے ہیں سلسلہ شروع۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، welcome to my new vlog. راہ علیم ولاگ کو جوائن کر لیں اور سبسکرائب کر لیں۔ ایمان آج جو ہے نا لڑ کے چلی گئی، وہ کہہ رہی میں نے نہیں ویڈیو بنوانی آج۔ وہ گئی ہے، وہ بھاگ گئی ہے۔ آ جاؤ، جلدی آ جاؤ، 8 بج گئے، اسکول چھوڑنا آپ کو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اللہ کا نام لیتے ہیں، نکلتے ہیں پھر۔ ایمان کو اسکول چھوڑنا، پھر میں نے آگے آفس چلے جانا، کیونکہ آج 3-4 دن ہو گئے ہیں، بہت زیادہ بارش ہو رہی ہے، جس وجہ سے میں رف کپڑے پہن کر جاتا ہوں اور آفس میں ہی میں نے اپنی پینٹ اور شرٹ رکھی ہوئی ہے، ادھر ہی چینج کر لیتا ہوں۔ یہ دیکھو، ایمان آ گئی، ایمان آ گئی، ایمان آ گئی، آ گئی، آ گئی، آ گئی۔ چل آ جا، آ جا، نہیں، نہیں، نہیں بناندا، آ جا۔ بھاگ گئی۔ جا رہا تھا، ایک بندے سے وعدہ کیا تھا میں نے، اسے راستے میں ملنا ہے، کیونکہ آفس سے آف ہو گئی۔ اب اسے ملنا، اس کی کال آ گئی، اس نے یاد کروا دیا، نہیں تو میں تو بھول گیا تھا۔ جس سے ملنا تھا اس کے پاس آ گیا ہوں۔ اب ملاقات کرنی، کوئی ڈسکس کرنا ہے، پھر نکلنا ہے گھر کے لیے۔ یہ ہیں جناب ہمارے دوست خالد کٹورا صاحب، اور ان کا بھی چینل ہے، وی لاگ بناتے ہیں۔ یہ بھی کس موضوع پہ؟ میرا انٹرٹینمنٹ ہے۔ انٹرٹینمنٹ، مثلاً مزاحیہ جو ہے نا، وہ ویڈیو شیڈیو بناتے ہیں، اور اس کے بعد یہ اسٹیج اداکار بھی ہیں، اسٹیج ڈرامے بھی بناتے ہیں۔ یہ سب سے بڑی بات کیا ہے؟ آپ نے کہاں جانا ہے جناب؟ یار، میرے کول آیا ہے تو کم از کم۔ اچھا، تسی مینوں ایہہ دسو علیم صاحب، ماشاءاللہ کافی دیر ہو گئی ہے، تسی جیہڑا نا کم کر رہے ہو، ذرا اسی ایہنوں ویکھیے کہ ایہدی آواز آ رہی ہے سانوں کہ نہیں آ رہی؟ آ رہی، آواز آ رہی ہے جناب، آ رہی ہے۔ مائک بند نہیں کرنا، اچھا۔ مائک نوں کھولنا ہے۔ میں تسی ایہہ دسو علیم صاحب کہ اک عرصہ ہو گیا تہانوں کم کردیاں اپنی فیلڈ دے اندر، فیلڈ توں مراد ہے کہ I T دے وچ، جس طرح تسی سی سی ٹی وی کیمراز دا کم کر رہے ہو، ریک دا کم کر رہے ہو، تسی نیٹ ورکنگ دا کم کر رہے ہو، ٹھیک ہے، تے کنی دیر ہو گئی کم کردیاں؟ مجھے ماشاءاللہ، ماشاءاللہ، کوئی ایک دہائی ہو گئی ہے۔ دہائی سمجھتے ہیں؟ یعنی 10 سال ہو گئے نیں تہانوں کم کردے؟ ہاں، 10 سال ہو گئے، 10 پلس۔ ہاں، یعنی کہ 12، 13 سال، 18 سال۔ اس I T کی دنیا میں جو ہے نا، ٹیکنالوجی چینج ہوتی رہتی ہے ہر سال 6 مہینے بعد۔ ہاں۔ ٹھیک ہے۔ اور میرا جو کام ہے وہ انسٹالیشن کا ہے۔ باقی اب ٹائم بہت ہو گیا مجھے جناب۔ نہیں، نہیں، ایک بات اور تھی آپ کو، ٹائم تو دیکھیں ملتا ہی نہیں ہے۔ اک تے سانوں تہاڈے نال اس گل دا غصہ ہے کہ تسی تے پہلے تے ٹائم دیندے نہیں۔ ٹائم بڑی مشکل نال تسی دتا ہے تے ہن تسی جان وی لگے ہو۔ مینوں پتہ ہے کہ بال بچے دار آدمی ہو، فیملی نوں وی ٹائم دینا ہوندا ہے تسی۔ بالکل، بالکل۔ مینوں صرف اینی گل دس دیو کہ اک اچھا، اک بہترین تے اک سوہنا وی لاگ بن جاوے۔ اک کریڈٹس ہوندے نیں کجھ کمپنیاں دے، جس طرح مثال طور تے میں ڈرامہ آرٹسٹ ہاں، میں اسٹیج ڈرامہ کر رہیا ہاں، میرے کول کریڈٹ ہے وے کہ میں سہیل احمد نال کم کیتا ہے، ماشاءاللہ سہیل احمد صاحب، نسیم وکی صاحب، ناصر چنیوٹی صاحب، آغا ماجد صاحب، ٹھیک ہے جی، ساجن عباس، افتخار ٹھاکر، ایہہ تہانوں پتہ چھوٹے نام نہیں کہ برانڈ نیں۔ میرے کول ایہہ انہاں دے جیہڑے ہیگے نیں کہ بھئی میں انہاں لوکاں نال کم کر رہیا ہن وی۔ الفلاح تھیٹر وچ تہانوں پتہ وڈا ڈرامہ ہوندا ہے۔ تہاڈے کول کیہڑا ایسا برانڈ یا کیہڑی ایسی چیز ہے جیہڑا تسی کہہ سکدے ہو، ہاں بھئی ایہدا کم میں کیتا ہے؟ اچھا، یہ بندہ اب جو ہے نا اپنے ڈرامے والی لائن پہ آ گیا، اس لیے جناب لینگویج بھی چینج کر لی۔ اس بندے کی غلطی یہ تھی، اس نے درمیان میں سے لوپ دے دیا تھا، ڈرامے جو ہے نا چھوڑ دیے تھے، چھوڑ کر دوبارہ یہ ڈراموں کی فیلڈ میں آیا، ساتھ میں I T کا بھی کام کر رہا ہے، ایسے ہی ہے نا؟ اوہ تہانوں پتہ، اوہ شروع توں مارکیٹنگ وچ ہونا وا۔ مینوں تسی ایہہ دسو، تہاڈے نال کیہڑا برانڈ، یعنی تہانوں خوشی ہو سکدی ہے کہ یار ایہہ والا برانڈ، ایہدا کم میں کیتا ہے، میرے نال، میری لائف دے وچ ایہہ برانڈ دا وی میری لائف وچ ہتھ ہیگا، اس برانڈ دا وی میرے ہتھ چ ہیگا، یعنی اس برانڈ توں میں پچھانیا جاواں گا۔ تسی دس سکدے ہو کہ تہاڈے کیہڑے کیہڑے برانڈ دا تسی کم کیتا ہے؟ نہیں یار، برانڈ تو تقریباً میں نے شروع میں جب آیا تھا نا I T میں، میں نے کلپسل پہ کام کیا۔ کلپسل آپ کو پتہ ہے وہ بند ہو گئی تھی، وہ مرج ہو گئی تھی شنائیڈر میں۔ پھر اس کے شنائیڈر یعنی بہت وڈی کمپنی ہے۔ ہاں جی۔ اوہدا ناں ہے، جنہاں دی یو ٹی پی کیبل تے یہ وہ، ہاں، سارا کجھ۔ اس کے بعد I T کا اکوپمنٹ بناتے ہیں، وہ شنائیڈر الیکٹرک کے نام سے ہے۔ اس کے بعد میں نے کیا مولیکس پہ، آج تک مولیکس پہ کام کر رہا ہوں۔ اس کے بعد جناب داہوا، ہائیک ویژن، ان کے کیمرے، ان کی کیبل اور جناب اورنج پہ کافی برانڈ ہے، جتنے مرضی برانڈ آپ نکال لیں، جتنی مرضی کیبلیں نکال لیں آپ جناب، دنیا کا ہر برانڈ ملے گا آپ کو۔ اچھا۔ ہاں جی۔ تے کم دی صورتحال دسو، جیہڑے اس ٹائم حالات جا رہے نیں حالات بہت ماڑے ہیں، حالات بہت ہی ماڑے ہیں۔ بس لوگ جو ہے نا کٹورے صحیح بات ہی پرائسیں لے لیتے ہیں۔ اب جس بندے نے چار کیمرے لگوانے، پہلے چار کیمرے 18، 17، 15 ہزار سے لے کر 20 کے درمیان لگ جاتے تھے، اب نہیں لگتے۔ اب جناب 35 سے 40 ہزار کے درمیان لگتے ہیں۔ لوگ کوٹیشن لیتے ہیں اور جناب بھاگ جاتے ہیں، سستا ڈھونڈتے ہیں۔ سستا پھر ہوتا بھی، اس کی گارنٹی وغیرہ، بنیاد وغیرہ بھی اتنی ہوتی ہے۔ باقی خیر، اللہ تعالیٰ بہتر کرے گا، پاکستان کے حالات بہتر ہوں گے ان شاء اللہ تعالیٰ، بہتری کی طرف جائے گا پاکستان، حالات پاکستانی عوام کے بہتر ہوں گے آنے والے دنوں میں۔ باقی مجھے اب اجازت دو، میں جا رہا ہوں، کافی ٹائم ہو گیا، 1.5 گھنٹہ۔ ووٹ کس کو دے رہے ہیں اس مرتبہ؟ چل یار، ٹھیک ہے پھر، اجازت دے، ہاں۔ ہاں، اجازت، اللہ حافظ۔ اوکے۔ باقی کم دے اُتے توجہ دیو۔ باقی کم اچھا ہو جائے گا، حالات چینج ہوندے رہندے نیں۔ ملاقات ہوتی رہے گی، میں تجھے علاقے بتاتا رہوں گا، آپ نے وزٹ کرنا ہے، مارکیٹنگ کرنی ہے۔ تسی مینوں علاقے نہ دسو، علاقے تسی آپ پھر لو۔ ٹھیک ہے۔ اوہ مینوں اک فقرہ یاد آ گیا، لا سوری، اوہ فلم سی، ہن جو میں سنی ہے یا میں، اوہ میرے خیال شان دی مووی سی، پتہ نہیں کیہدی، بہرحال ایہہ ایکٹر شان، محمد رانا، ایہہ کم کر رہے سن۔ اوہدے چ اک بندہ آ کے پچھدا شان کولوں، محمد رانا کولوں یا ساؤتھ کولوں آ کے پچھدا ہے، "اے علاقہ کیہدا ہے؟" تے شان کہندا ہے، "ایہہ علاقہ میرا ہے۔" اوہ کہندا، "اوئے، ایہہ علاقہ میرا ہے۔" اوہ کہندا، "اوئے، علاقے تے کتیاں بلیاں دے ہوندے نیں، ایہہ علاقہ میرا ہے۔" مینوں سمجھ نہیں آندی ایہہ فلم انڈسٹری کتھے جا رہی ہے۔ ہاں، فلم انڈسٹری جا رہی ہے ہماری اپنے اپنے علاقے میں۔ ہاں، تسی اپنے علاقے جاؤ، میں اپنے علاقے چ۔ اپنے اپنے علاقے چ موویاں بناؤ، ٹھیک ہے۔ Bye bye. Okay. خدا حافظ۔ Thank you یار علیم، بڑا مزہ آیا۔ انج آ جایا کر، وی لاگ بنا لیا کر۔ انشاءاللہ آیا کراں۔ لے بھئی، شیو شوو کرا آئیے ذرا۔ اج سیکنڈ ٹائم جانا، شیو شوو کرا لیں۔ ہاں، شیو شوو کر کے یہ ون ہو گیا۔ یہ موکا جو بنا تھا نا، یہ فارغ ہو گیا۔ اوپر صرف اس کے سکر، یہ بھی ختم ہو جائے گا۔ اب چلتے ہیں، کوئی نہانے دھونے والا کرتے ہیں سلسلہ شروع۔ آج میرا ایوننگ کا تھا آفس کا، کیونکہ وہ لڑکا جو ایوننگ میں آتا تھا وہ آج چھٹی کر گیا اور ایوننگ میں مجھے آنا پڑا۔ باقی جو ہے اس کے ساتھ ہی آج کا وی لاگ کرتے ہیں۔ لو بھائی، ایک بچہ یہ بھی ایوننگ میں میرے ساتھ ہے، اور اس کے ساتھ ہی آج کا وی لاگ کرتے ہیں اینڈ۔ ملتے ہیں پھر نیکسٹ وی لاگ میں۔ السلام علیکم، خدا حافظ۔